الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ تمام ابا پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین کملی والے دی سب آل کربل دے وچ کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریرات کم آ گئی کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریرات کم آ گئی مٹی کربل دی خاکیں شفا بن گئی جد تو روشن ضمیرات کم آ گئی گھل کے مقتل دے ول دو میں لختے جگر کیا زینب نے تیرا خدایا شکر گھل کے مقتل دے ول دو میں لختے جگر کیا زینب نے تیرا خدایا شکر میری محنت دا اج مینوں ملے آؤ ثمر میری اولاد ویران دے کم آ گئی میری محنت دا اج مینوں ملے آؤ ثمر میری اولاد ویران دے کم آ گئی شام بلے سٹریا
جدوں قافلہ اگے اگے سی سید دسر جا رہا شام والے سٹریا جدوں قافلہ اگے اگے سی سید دسر جا رہا اپنے پریوار قیدی نو تکدار او دی راکھی اسیران دے کم آ گئی مٹ کربل دی خاکیں شفا بن گئی جد تو روشن ضمیران دے کم آ گئی۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی زی احتشام حاضرین و سامین و سامیات اجدی پاکیزہ 12ویں سالانہ محفل شاہ سوار کربلا آپ دی اس جامعہ مسجد صدیقی اور انجمن فدایان مصطفیٰ دے تمام رکین دے زیر اہتمام خصوصاً عزیزم محترم المقام برادر مکرم جناب بھائی محمد یاسر رزاق کھوکھر صاحب اور اس محفل مبارکہ دے مہمان خصوصی محترم المقام جناب چودھری سلیم اختر صاحب برادر عزیز جناب محمد قیصر مغل سلطانی صاحب نقیب محفل نقیب ملت برادر عزیز جناب حامد منید قادری صاحب ان تمام احباب نے اس محفل مبارکہ واسطے بڑی مہینیاں تو بڑی کاوش اور محنت نال اس محفل پاک نو سجایا دعا گوہاں کہ رب تعالیٰ ساڑی سارے دی حاضری امام علی مقام دی شہادت دے صدقے چ قبول فرمائے ساڑے سارے واسطے رب تعالیٰ ذریعہ نجات بنائے میں چونکہ سمڑیال تو ایک پروگرام تقریر کر کے پھر توڑی خدمت چ حاضر ہونا سی اور الحمدللہ میں بالکل اپنے وقت دے مطابق حاضر ہو گیا مسجد وے کہ میرا دل باغ باغ ہو گیا سچی کر لے جڑے بچے ہون جوان ہوئے نے انہوں پتہ نہیں میں دس دیواں کہ مسجد بہت چھوٹی ساری سی جدو میں بالکل عدالت گڑے نواں جمعہ پڑھان واسطے آیا سا تے جامعہ مسجد صدیقی دے اندر اردو ماہانہ محفل ہوندی سی میری ہر مہینے میں ایتھے درس قرآن پاک واسطے حاضر ہوندا سا چھوٹی مسجد سی مگر میں دیکھ کے اج بہت خوش ہویا کافی دیر دے بعد میں حاضر ہویا مسجد دا سونا ہونا تے خوبصورت ہونا اور بڑا ہونا یہ محلے دے بازوق ہون دی علامت ہوندی ہے کہ محلے دار اللہ دے گھر نال نمازیاں نال مسجد نال محبت کرنے والے نے جناب چودھری سلیم اختر صاحب بھائی قیصر مغل صاحب یہ پرانیاں محبتہ میریاں ماشاءاللہ اس محلے دے حوالے نال نوجوان دیگر بھی کافی سارے سن جڑے ماہانہ پروگرام کر دے سن بھائی حامد منید تھوڑے علاقے دی زینت اللہ تبارک و تعالیٰ انہاں دی محبت قبول کرے یاسر رزاق کھوکھر صاحب ماشاءاللہ عدالت گڑھ دے اندر ہنو نوجوان محفلہ دی پہچان بن گئن کہ بہت بڑی محفل سالانہ بھی کروا رہے نے آج دی اس محفل دا بھی اہتمام واسطے انہوں نے بڑی کاوش فرمائی بار بار فون تے میرے رابطے چ رہی ہن بھی تھوڑی دیر قبل میری گل ہوئی اللہ تبارک و تعالیٰ انہوں دی کاوش نو قبول فرما کے جڑے کثیر عطا فرمائے رات زیادہ گزر گئی ہے بالکل تھوڑی باقی ہے میں چند گزارشات واقعہ کربلا دے حوالے نال عرض کرنی ہیں واقعہ کربلا صرف ایک حادثہ نہیں یاد رکھیے گا کہ ادھیا کئی صدیاں نے تربیت کی تھی اس واقعے دی علامہ محمد اقبال قلندر لاہوری درویش سیالکوٹ
مصور پاکستان علامہ محمد اقبال رحمت اللہ تعالی علیہ نے فرمایا کہ یہ وہی واقعہ ہے، یہ عشق دی داستان ہے جڑی وادی مینا دے اندر حضرت ابراہیم تے حضرت اسماعیل علیہ السلام نے 4000 سال پہلے شروع کی سی۔ ابتدا مینا دی وادی چ ابراہیم تے اسماعیل علیہ السلام نے کی تھی، انتہا کربلا چ حسین نے کی تھی سی۔ اتھے بھی ایک باپ اپنے پتر نو قربان کرنے واسطے لے کے گیا سی، مگر اتھے قربانی ہوئی نہیں۔ اللہ نے فرمایا وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ، اللہ کریم فرماتا کہ اساں اسماعیل علیہ السلام دی جگہ ایک عظیم فدیہ دے دیتا۔ وہ عظیم فدیہ کیے کہ ایک دمبا حضرت اسماعیل علیہ السلام دی جگہ جنت جو لیا کے ذبح کر دیتا گیا۔ ابراہیم علیہ السلام دے دو بیٹے سن، اسحاق علیہ السلام تے اسماعیل علیہ السلام۔ اسحاق علیہ السلام دی نسل چ یہودی چلے، ابراہیم علیہ السلام دی اولاد چ جتنے نبی آئے وہ سارے بنی اسرائیل چائے۔ ہزارہ سال دے بعد حضرت اسماعیل علیہ السلام دی نسل بھی چل رہی تھی تے اسحاق علیہ السلام دی نسل بھی چل رہی۔ اسحاق علیہ السلام دی نسل چ نبی پیدا ہوندے رہے، اسحاق نبی، یعقوب نبی، انہاں دے پتر یوسف نبی۔ بعد حضرت موسیٰ کلیم علیہ السلام، حضرت ہارون علیہ السلام، دیگر انبیاء آئے، اس سارے اسحاق علیہ السلام دی نسل چوزا۔ ابراہیم علیہ السلام کے دوسرے بیٹے حضرت اسماعیل دی نسل چل دی رہی، اس نسل چ آخر تے کملی والے آئے تے اللہ نے اپنے محبوب تے ختم نبوت دی مور لگا کے بھیج دی تا فرما سونے ہن تیرے بعد نبی نہیں آوے گا۔ اوہی خاندان اسماعیل جنہیں مینا دی وادی چ اس قربانی دی ابتدا کی تھی، اسے اسماعیل دی نسل نے کربلا چاہے کہ اس واقعے دی انتہا کی تھی۔ اللہ فرمایا وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ، اس ذبح عظیم کیے۔ اسماعیل علیہ السلام اللہ دے نبی نے اونا دی جگہ اگر دمبا ذبح ہو جائے تو او دمبا ذبح عظیم تے نہیں نہ ہو سکتا۔ ذبح عظیم تے او سی کہ اگر اسماعیل ذبح ہوں دے دمبا تے عظیم نہیں ہو سکتا، پر اللہ فرمایا وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ، اسا اسماعیل علیہ السلام دی جگہ فدیہ دے دیتا ذبح عظیم دا۔ علماء نے فرمایا او ذبح عظیم حضرت حسین علی مقام دی ذات سی۔ اچھا بولو، نسل ہوئی سی۔ علامہ اقبال رحمت اللہ علیہ نے فرمایا کہ اس عشق دی داستان دی ابتدا کرنے والے اسماعیل تے ابراہیم تے انتہا حسین نے کی تھی۔ ابراہیم علیہ السلام پتر ذبح کرن گئے، پتر دے حلق تے چھری رکھی تے 70 بار پھیری تے چھری نے گلا ہی نہیں کٹیا۔ آپ نے اپنی اکھ تے پٹی باندھ لئی کہ ایڈا سونا پتر ذبح ہوندہ ویکھیا نہیں جانا۔ اتھے ایک پتر ذبح کرنا سی تے اکھیاں تے پٹیاں بن لئیاں۔ واہ حسین تیری عظمت تو صدقے جاما، پٹی نہیں بنی، سارے ذبح ہوندے آپ ویکھے، اکھی ویکھ کے سارے ذبح کیتے اور ہاتھی سجا سجا کے ٹورے تے عرض کی تھی میرے مالکہ جڑے سواریاں تے بہ کے آ سکتے سن میں سواریاں تے بٹھا کے ٹورے، یا اللہ جڑے پیدل آ سکتے سن میں پیدل ٹورے تے آ جڑا یا اللہ پیدل آ سکدا نہیں سی او پگھوڑے چ 6 مہینے دا اصغر آ ویکھ لے میرے مالک، میں انہوں گودی چ چک کے لیا کے قربان کرا دیتے۔ عارف حاج سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ اس واقعے دی جدو ترجمانی کی تھی نا، لے چلنا حضرت پیر باہو دے دربار تے، تھوڑا جو اچھا بولیا جے سبحان اللہ، کم از کم 14 سال ہو گئے نے دالت گڑھ والے تو انہوں منو سن دیا، اجے بھی میں سبحان اللہ مانگ کے لینی ہے تو آٹھے کھونا، تھوڑا جو اور زور لگا کے بولیا جے سبحان اللہ۔ اجڑے ہاتھ نہیں نہ چک دے نال دا بندہ پھڑ کے چک کے بولو سبحان اللہ۔ مسجد بھی نویں تے میں بھی تواڈی مسجد پھر دوبارہ نواں ہو کے آیا تے اے انج کرو کہ مسجد دیاں دیواراں اگلے سال تک سبحان اللہ دی آواز نہ گونجدیاں رہن، فرشتیاں نوں بھی خبر ہوئے جدوں امن کرن مسجد کہ ایتھے ذکر حسین ہویا تے سنی سبحان اللہ کہہ کے گئے سن۔ تھوڑا زور لگاؤ۔ عارف باندے سلطان نے فرمایا عشق حقیقی
یہی جانن جنہ قتل مشوق دے منے وہ عشق نہ چھوڑن تے مکھ نہ موڑن پاویں سہ تلواراں کھنے جت ول ویکھن او راز مہیدان او تے جاسم اسے بنے سچا عشق حسین علی دا باہو سر دے راز نہ پنے جڑے محرم راد حقیقتاں دے او راد حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تاں بول دے ہی نہیں سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پنے ہو یاسر رزاق صاحب میں کہہ رہے سن کہ اج سانو کربلا دی واپسی سنایا جے نوجوانوں اگر میں واقعہ کربلا نو تفصیل نہ سناواں میں کئی مہینے درکار ہے اختصار نہ لرز کر رہے ہیں امام علی مقام رضی اللہ تعالیٰ نو کربلا دے میدان دے وچ جدو پہنچے شہادتاں ہوئیاں یاد رکھی گا ایک کربلا اوہی جڑی امام حسین نے ویکھی پر ایک کربلا اوہی جڑی امام حسین دے بعد آپ دے گھر والیاں تے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا تے امام علی مقام دیا بچیاں نے دیکھی وہ بھی کربلا بڑی ڈاڑی تے اوکھی ہے پر یاد رکھی گا امام حسین دی شہادت دے بعد کربلا والیاں دا امتحان مک گیا تے یزیدیاں دا شروع ہو گیا سی امام علی مقام جدو تیار ہو کے اپنے خیمے چو نکلے سارے نو مل ملا کے سواری تے سوار ہو کے جدو کربلا دے میدان چاہے میں اتھو بات شروع کر رہا اس ویلے آپ نے کربلا دے میدان چکے خطبہ ارشاد فرمایا آپ نے یزیدیاں نو فرمایا کہ میں تو انہوں ہون بھی معاف کر دے مگا اپنے اکبر دا خون میں تو انہوں اپنے عباس دا خون معاف کر دے مگا میں تو انہوں ساری معافی دے دے مگا میرے خون دے نال اپنے ہاتھ رنگین نہ کرے آجے آپ نے خطبے چ فرمایا کہ میں نہیں چاہتا کہ تسا میرے نانے دا کلمہ پڑھیا تے میں نو قتل تے شہید کر کے تسی دوزخ چ چلے جاؤ آپ نے فرمایا کہ ہن بھی میرا رستہ چھوڑ دیو میں مدینہ طیبہ چلا جاواں میں نہیں چاہتا کہ قیامت دے دن تسی دوزخ چ میری وجہ تو چلے جاؤ میرے قتل تے میری شہادت دی وجہ تو آپ نے فرمایا کہ ساری روح زمین پھر کے دیکھ لو اس ویل رب دی پوری زمین تے ایک میں حسین تو علاوہ محمد تا تو ترہ زمین تے کوئی نہیں کوئی ہمیں کائنات اندر اس ویلے جڑا کملی والے دی جان سی فرمایا تو ہاڑے جو لوگ موجود نے جنہاں نے وکھے آوے گا کہ کملی والے میں موڑیاں تے چکے مدینے دیا گلیاں چ پھر دے رہے نے آپ نے فرمایا میں یوں حسینہ تو انہوں پتہ ہے کہ میں محمد عربی دی زبان دے چوسے لے کے پلیاں فرمایا میں یوں حسینہ جتے بارے نبی نے فرمایا کہ میرا حسن تے میرے حسین جنت دے نوجوانہ دے سردار نے آپ نے فرمایا میں تمام حجت واسطے ایک گل کر رہے ہیں اے نہ سمجھا جے میں ڈر گیا ورنہ میں تے اس علی دا پتر ہاں جڑے علی جہاد تے جا رہے تے تلوار لے کے بھی نہیں گئے تے دروازے چ پہنچے تے میری امی فرما دیا نے حضور تلوار تے لے جاؤ تے مڑ کے فرمایا زہرا تیرے بابا کہہ رہے نے جلدی آؤ تے آپے اوتھے تلوار کسے کافر کو لو کھو کے اوتھے ورتاواں گے اتے سبحان اللہ کیا نہیں بن دی سی فرمایا میں تے اس علی دا لالا آپ نے فرمایا میں ڈردہ نہیں میں اس واسطے اتمام حجت لی گل کر رہے ہاں کہ میری وجہ تو تسی دوزخ نہ چلے جاؤ ابن سعد کہنے لگا حسین تقریر نہ سنا تے مقابلہ کر امام علی مقام رضی اللہ تعالیٰ تلوار لے کے کھس گئے یزیدی لشکر دے اندر علی دا لال ایک بار کر دے تے کئی یزیدیاں دیا گردنہ اڑا کے رکھ دے اندر ابن سعد تے خولی تے شمر سنان ورگے کھلو کے نا امام علی مقام دی جرت ویکھ رہے کہنے لگے اے 3 دن دا پیاسا بھی ہے بھکھا بھی ہے پردیسی بھی ہے انہیں سویر دے پتران دیاں بوٹیاں بھی کٹھیاں کیتیاں تے ویران دے بازو بھی کٹھے کیتے تے کہنے لگے اجے بھی انج پیا لڑ دے جی میں علی لڑ دے تے خولی آکے ابن سعد دے کانچ کہنے لگا تینوں نہیں پتا شیران دے پتر شیر
شیر ہی ہوندے نے شیراں دے پتر شیر ہی ہوندے نے امام علی مقام لڑ دے رہے دل وچ پتراں دا غم بھی ہووے ویراں دا غم بھی ہووے بھتیجیاں تے بھانجیاں دا غم بھی ہووے مدینہ چھڈن دا غم بھی ہووے پیچھے پردہ دار محمد عربی دیاں بہواں تے بیٹیاں تے دوتریاں دا غم بھی ہووے تے نوجوانوں انہیں غم سینے چ لے کے میرے امام پھر بھی پہ لڑ دے نے دن دی بھوک تے پیاس بھی ہے پر میرے امام ڈولے نہیں تلوار چلا دے نے چتر کتابہ چ لکھے امام حسین جاندے سن نا یزیدی انج دوڑ دے سن جی میں پیٹاں شیر دے اگے لگ کے دوڑ دیاں او پیٹاں لکھاں بھی ہون شیر ایک کوئی بڑا ہوندا ہے پیٹاں لکھاں شیر ایک کوئی بڑا ہوندا ہے شیر خدا دے لال سن نا امام علی مقام لڑ دے رہے آخر نماز جمعہ دا ویلا ابن سعد نے اکھیا کہ اگر انج مقابلہ کر دے رہے تے سارے نو مقا دے گا یک بار بھی حملہ کرو انہا ظالمہ دورو کھلو کے نیزے تے تلواراں تے پتھر تے تیر برسانے شروع کر دیتے ایک تیر آکھنا تی امام علی مقام دے حلق چ گزر گیا ایک آکے سدھا پیشانی تے لگیا اکھاں کے اندھیرا چھایا امام علی مقام رضی اللہ تعالی عنہ جدو اپنے گھوڑے تو زمین تے آمن لگے نا تے نوجوانوں اس ویلے آپ دا رکوع سی نہیں بولے سبحان اللہ گھوڑے تے قیام دی حالت اتر دیا قیام آپ دی رکوع دی حالت زمین تے سجدے دی حالت اور دور کسے جمعے دی اذان پڑی امام علی مقام رضی اللہ تعالی عنہ جدو گھوڑے تو زمین والا آمن لگے حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالی عنہ تو کسی نے پوچھا سی حضور کربلا دے میدان امام علی مقام نے گھوڑے تو زمین تک آؤندیاں کتنی دیر لگی آپ نے فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے انہیں عرض کی تھی حضور گھوڑے تو زمین تے ڈگ دیا تے 1 منٹ نہیں لگدا 9 کیوں لگے آپ نے فرمایا کہ 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تھے سی تے نہ زمین تے سی پوچھے حضور کتھے سن فرمایا 9 منٹ تک یزیدی میرے دادے حسین نو نیزیاں دیا نوکاں تے چکے پھر دے رہے سن ایک اٹھا کے دوسرے بال سٹدا سی تے دوسرا تیسرے بال سٹدا سی گرامی قدر حضرات حضرت امام علی رضا رضی اللہ تعالیٰ عنہ حضرت امام علی رضا امام حسین دے پوتے کو کسی نے پوچھا سی حضور کربلا چ امام حسین نو کتنے زخم آئے سن کوئی کہندا 313 کوئی کہندا 87 کوئی کہندا 67 کوئی کہندا 107 حضور اصل تعداد دسو امام علی مقام دے جسم اقدس دے کتنے زخم امام علی رضا رو پہ تو رو کے فرماتے نے چنگی گل ہے جناب پوچھے انہیں عرض کی تھی حضور تسی نبی دی آلو تسی نہ دسو تے کون دسے گا رو کے فرمان لگے کربلا چ میرے دادے حسین نو اتنے زخم لگے سن جتنے قرآن دے حرف نے جتنے قرآن دے حرف نے اتنے زخم حسین دی ذات تے آئے تیر تے تلواراں امام علی مقام رضی اللہ تعالیٰ دے سینے تے 3 دن دے ترہائے سید تے ہوئیاں سب دیاں خشک زباناں پھر بھی بد جانا دیتیاں انہاں غازیاں شیر جواناں میرے امام جب گھوڑے تو زمین والا آن لگے نا تے میں کتاباں پڑھیا کہ آپ دا گھوڑا زمین تے بیٹھ گیا کہ میرے سوار رو کدھر ڈگ دیا سٹ نہ لگ جاوے امام علی مقام دا گھوڑا بھی زمین تے بیٹھ گیا میرے امام جب گھوڑے تو زمین والا آمن لگے نا تے آپ نے ایک باری رو کے خیمیہ وال بیکھیا شمر قریب آیا تے کہنے لگا تو تے سویر دا پتران دیا لاشاں تے کہ نہیں رویا اپنی باری کیوں روئے ہیں میرے امام نے خیمیہ وال بیک کے فرمایا ظالموں عباس نے ڈگ دیا منو آباد ماری تے اکھے ادرکنی یا اخی حسینہ اکبر نے ڈگ دیا منو آباد ماری تے اکھے ادرکنی یا ابا حسینہ فرمایا قاسم نے ڈگ دیا منو آباد ماری اونو محمد نے ڈگ دیا منو آباد ماری حر نے ڈگ دیا منو آباد ماری وہاں بن عبداللہ قلبی ڈگ دیا منو آباد ماری آپ نے ارشاد فرمایا کہ حضرت حبیب ابن مظاہر نے ڈگ دیا منو آباد ماری آپ نے فرمایا ظالموں میں کنو آباد مارا میری ساری جھوکی اجاڑ دیتی جے سارا بیڑا ہی اجاڑ دیتا جے ظالموں میں کنو آباد مارا میں کنو آباد مارا نوجوانوں میں کیڑا رنگ پیش کرا راوی لکھتا جڑ بلے امام حسین گھوڑے تو زمین والا آن لگے اکھاں وچ اچھرون اچانک کی چٹے رنگ دی چادر ظاہر ہوئی نالے آواز آئی آ جا بے
پردیسی پترا وے میں چک لوا بچ جھولی شالا جان دوزخ نو سارے جنہ لاش مٹی وچ رولی اے سارا جسم حسین سخیدہ تے تیرا نال پروتا پھر بھی سید ریت تتی پہ نیت نماز کھلوتا میرے امام جدو گھوڑے تو زمین تے تشریف لے اگلی بات سن میں تو آخر داستہ عرض کرا اس دن کربلا جو ہویا کیسے امام علی مقام جدو زمین تے تشریف لے آئے نا ان ایک ایک یزیدی دوسرے نو اشارہ کر دے کہ حسین دا سیر اتار جیڑا بھی ہوندہ تلوار اٹھاندہ انہوں محمد دا چہرہ نظری آدھا ہے شبیہ رسول ہے نا خون رسول ہے نا شرما کے تے گزر جاندہ کہ میں اتنا بڑا گناہ کی میں کرا حالا سویر دا ظلم پہ کر دینے یزیدی ظالم حسینی صبر کری جا رہے گرامی قدر حضرات آخر شیمر آکے تے امام حسین دے سینے تے بیٹھ گیا انہیں جدو اس طرح کر کے تلوار اٹھائی نا ابن کثیر نے لکھیا کہ امام حسین نے فرمایا ٹھہر جاؤ ظالمہ ذرا اپنے سینے تو کپڑا ہٹا انہیں اپنے سینے تو کپڑا ہٹایا امام حسین مسکرا پہ آپ فرما دے میرا نانا واقعی سچا نبی ہے کیا لگا حسین اے کوئی مسکرامندہ ویلا ہے امام علی مقام نے رضی اللہ تعالیٰ نے فرمایا میں نانے دی گالی یاد آ گئی ہے ابن کثیر نے لکھیا کہ وہ پوچھ دے کہ کیڑی گل آپ نے فرمایا کہ نانا جی نے فرمایا سی کہ میں ویکھ رہا کہ ایک چتکبرے رنگ دا کتا دو رنگا کتا میری آل دے خون چ منہ پہ مار دے آپ نے فرمایا میں تیرے سینے تو اس واسطے کپڑا ہٹا کے بیکھے کہ تیرے سینے تے برس دے داغ نے اے جڑے کیسے انسان دے جسم تے سفید داغ ہوندے جنہوں پنجابی جیسی پھل بیری کہنے ہیں کہ فلاں بندے نو پھل بیری ہو گئی شیمر دے جسم تے برس دی بیماری سی انہوں برس دی یعنی پھل بیری دے نشان سانے دے جسم تے سفید تے کالا جسم سی امام علی مقام بیکھ کے فرما لگے نانے ٹھیک ہی فرمایا سی کہ چتکبرے رنگ دا دو رنگا کتا میری آل دے خون چ منہ پیا مار دے فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے گرامی قدر حضرات انہیں تلوار اٹھائی امام علی مقام نے پورا زور لگا کے اپنا چہرہ اقدس موڑ کے تے سجدے چ سر رکھیا سبحان ربی الاعلی فرمایا شمر نے ظالم نے تے ابن سنان نے انج کر کے تلوار مار کے امام علی مقام دا سر اقدس جدو تھن تو جدا کیتا ہورا دیا چیخاں نکل گئیاں اج تک فرشتے بھی ایک خیال کر دے ہون گے کہ اللہ نے انسان کیوں بنایا سی کیونکہ جدو اللہ فرماسی نا فرشتے ہو میں بندہ بنا لگا تے فرشتے آکھیا سی یا اللہ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ اسی تھوڑے ہاں تیریاں تسبیحاں پڑھن جوگے بندہ کیوں بناوا لگائیں ایک خور ریزیاں تے فساد کرے گا تے اللہ فرماسی انی اعلم ما لا تعلمون جو میں جاننا تسی نہیں جان دے جدو حسین نے سجدے جو سر رکھے سبحان ربی الاعلی پڑھیا فرشتیاں نو پھر سمجھ آئی کہ اللہ نے بندہ کیوں بنایا سی کیونکہ فرشتیاں دیاں تسبیحاں پڑھنیاں سوکھیاں نے فرشتیاں دا پتر کوئی نہیں بیوی کوئی نہیں پردیس کوئی نہیں انہیں تے کھان پین دی فکر بھی کوئی نہیں فرشتیاں تے تسبیحاں پڑھنیاں نے اے حسین نے دسیا کہ بندے دا یہ حوصلہ ہے کہ پتر بھی قربان کراندا ہے تے تسبیحاں بھی پڑھدا ہے دی راج پتر بھی قربان کر کے تسبیحاں پڑھنیاں اے حسین دے کام میں سیکھاں اتے مکھن پکاؤنا ڈاٹا یوکھا کام میں پتر ہو کہا کے تے نیزے تے قرآن پڑھنا یہ سخی حسین دے کام میں ایک سوکھا کام ہے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے سجدے چ جان قربان کی تھی انسان دا فرشتیاں دے سامنے وقار بلند کر دیتا امام علی مقام نے وہ جڑا سینے چ خوف سی نا وہ جڑا سینے چ خوف سی یاد رکھیے گا جدو ظلم دی حکومت آوے تے حکومتہ پہلے انسانہ دے وجود تے حکومت کر دیا نے پھر انہ دے استحصال کر کے انہ دیا روحاں تے حکومتہ کر دیا نے بعد حکومتہ ظلم دیا انسان دے تے خوف
طاری کر کے پھر حکومت کر دیا نے یزید دا خوف سی لوگاں دے دلاں تے لوگاں دیاں روحاں تے قربانی کو وڈی چاہیے سی جیڑا آپ تے قربان ہو جائے پر یزید دا خوف مکا جائے میں گل بڑی وڈی کر گیا کو وڈی ذات چاہیے سی جڑی اپنی قربانی دے کے دنیا نو دس جاوے کہ یزیدیاں تو ڈرنا نہیں موت تو ڈرنا نہیں ایک وڈی قربانی تے کائنات اس ویلے حسین نال وڈا ہے کوئی نہیں انہیں اپنی قربانی تے پیش کر دیتی در قیامت تک حسینیاں دے سینے جو یزیدیاں دا خوف مکا کے رکھ دیتا میں دینے جے پڑھیا کرنا ماؤ کہ دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا نوجوان جڑے ویلے اثر دی نماز دا ویلا آیا انہاں یزیدیاں نے امام حسین دے خیمے نو اگاں لگا دتیاں جڑا مال سی انہاں ظالماں نے لٹ لیا کلیجہ پھٹ جاندا ہے امام علی مقام دی بیٹی سیدہ سکینہ اپنے خیمے دے اندر کھڑیاں رو رہیاں ایک یزیدی گزریا سیدہ سکینہ دے کناں وچوں بالیاں کھو کے لے گیا سکینہ دے کناں چوں خون دا فوارہ نکلے میں نوجوانوں کیڑا رنگ دیواں جڑے ویلے حسین دی ذات تے یزیدی گھوڑے پہ دوڑا دین اس ویلے حسین دی بہن زینب سجدیاں وچ عصر دی نماز پئی پڑھ دی ہے ادھر سیدہ زینب نے عصر دی نماز دا سلام پھیریا سجے پاسے سکینہ پئی روندی ہے او دے کناں چ خون دے فوارے نکلے نے سیدہ زینب فرماندیاں بیٹی سکینہ کی آئی عرض کر دیا پھپھی جان ایک یزیدی میرے کناں دیاں بالیاں کھو کے لے گیا سینے لگا کے فرما دیا ندھیے صبر کرنا جڑ ویلے سجے پاسے کھبے ویکھے آؤ ایک عورت پانی دا پیالہ لے کے آئی کہن لگی سیدہ دی ہے میرا پانی قبول کر لے سیدہ زینب نے جڑ ویلے پانی تلی تے رکھے آؤ اپنے ویر دی پیاس یاد آئی درو کے فرما دیا نہیں بی بی ہے جدا حسین برگا ویر پیاسا ہی ٹر جائیں اس بین کھلو پانی پیتا نہیں ہو جاندہ بی بی جا پانی لے جاؤ بی بی نے عرض کی تھی سیدہ میں کربلا دے پہلے شہید حضرت حردی بی بی آؤ وہ اپنا خون دے کے حصہ پا گیا میرا پانی لے لو میرا کربلا جو حصہ پہ جائے سیدہ زینب پانی دا پیالہ پھڑیا خیال آیا میرا بھتیجا حسین دا لال زین العابدین تین دن دا پیاس نال بیاش انہوں بخار بڑا شدید ہے نہ انہوں پانی پلا کے آواؤ فرما دیا زین العابدین دے خیمے چاہیاں پھر چکے گودی جرا کے فرما دیا اٹھوے پترا یتیم ہو گیا ہے زین العابدین نے فرمایا تردوسیاں نال پیار کرنے والے کون فرما دیا اٹھ تیری پھوپھی زینب آئی آؤ پانی دا پیالہ لباں دے نال لگایا فرما دیا پترا پانی پی لے سید نے پانی دا پیالہ ہٹایا فرما دینے سید آؤ پھوپھو جان پہلے تسی پی لو فرما دیا پترا تو چھوٹا پہلے تو پی لے زین العابدین نے عرض کی تھی پھوپھی اماں یہ پہلے چھوٹے آئی پینا ہے پھر میری بہن سکینہ نو پلا دے سیدہ فرما دیا میں پیالہ لے کے سکینہ کو لے آئی لبانہ لگا کے فرما دیا نہیں سکینہ پانی پی لے سکینہ پیالہ ہٹا کے فرما دیا پھوپھی اماں یہ پانی پلانا ہے میرے ویر زین العابدین نو پلا دیو انہوں بخار بڑا دن دن دا پیاس نال بیاش فرما دیا نہیں بیٹی میں پیالہ لے کے گئی جاؤ تو کہندہ پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے سیدہ سکینہ پیالہ پھڑے آؤ کربلا بل دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں دیا کچھے چلی
مڑ کے کہنے لگی پھپھی اماں جب پہلے چھوٹیاں ہی پینا ہے میں اپنے ویر اصغر نو پھلان چلی ہوتے میرے نالوں بھی چھوٹا ہے سیدہ سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریت نے چوس لیا نوجوانوں حسین دی سکینہ پھر پیاسی رہ گئی کہ طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا تے بیٹھے من رضائی دنیا اٹھو پیاسے ترے گئے اے تین دنی دے سائیں دنیا تو پیاسے ہی ٹر گئے تین دنی دے سائیں امام علی مقام دی شہادت دے بعد انہاں جدو مال لٹیا نا امام علی مقام دا نوجوانوں بعد لوگ کہندے نہیں لٹیا میں بس یہ آکھاں گا چور چوری کر کے کدو مندا ہے چور چوری کر کے کدی منے نوجوانوں میرے امام علی مقام دی شہادت دے بعد اثر دی نماز تک ظالم ظلم کر دے رہے امام علی مقام دی لاش مبارک نو گھوڑے نہ روند رہے ایک گھوڑے نہ روند کے ادھر لے جاندہ دوسرا گھوڑے نہ روند کے آپ دی ذات پاک نو ادھر لے جاندہ سچی دسو اس ویلے امام علی مقام دی لاش مبارک دی جیب حرمتی کر دی ہونگے اس ویلے سکینہ تے زینب تے کی بیت دی ہوگے گی تے مدینہ کملی والے دی روح کی میں تڑپ دی ہوگے گی سیدہ سکینہ رضی اللہ تعالیٰ عنہ آکے نہ تے اپنی پھپھو جان کو رو رہی ہیں امام حسین دا سرے نہ نیزے دی نوک تے رکھ لیا مغرب دی نماز پڑھی نہ تے سیدہ سکینہ زینب فرما دیا امام علی مقام دی بہن آپ فرما دیا کہ میں ایک خیمے چ جا کے ویکھ رہی ہوں سکینہ کتھے گئی میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ وہ جڑی مدینہ دی شہزادی تے لاڈا دی پلی ہوئی بچی سے اپنی بچیاں تو تصور کرو سیدہ سکینہ رضی اللہ تعالیٰ عنہا نہیں پیاں پیاں مل دیا سید حسین فرما دیا میں ایک خیمے چگی سکینہ نہ ملی رات دا اندھیرا کربلا دی 11 محرم دی رات 10 تے 11 دی درمیانی رات سید حسین فرما دیا سکینہ نہ ملے شاد یزانہ ہو گیا سکینہ نہیں ملی نوجوانوں سید حسین فرما دیا میں ٹوری ٹوری کربلا دے میدان آئی فرما دیا بے کہ میرا کلیجہ کھم گیا نکی جی سکینہ نے امام حسین دیا لتن جب ہمارے آئی اپنے بابا دی لاش دے قدمہ چلیٹی آئے سیدہ زینب فرما دیا نی سکینہ نی دیئے تھکی پی کرنی ہے رو کے کہن لگی پھپھی اماں تو انہوں پتہ منو بابا باج نیند نہیں آدھی میں بابا دے سینے تے سونے آئی آؤ فرمائے نی سینے تے سون والی ہے نی قدمہ کیوں لیٹی ہے کہن لگی پھپھی امی جان سینہ تے سارا تیرہ نل چھلنی ہو گیا سینہ تے ملی ہی نہیں میں اپنے بابا دے قدمہ جی سو گئی آؤ سیدہ زینب چکے سینے نال لایا تے خیمیاں بل لے کے جا رہی آؤ تے سکینہ مڑ کے کہن لگی بابا خیمے جی پھر جواگی جب آدھا کرو روز سینے تے سلانا کرو گئی سیدہ زینب فرما دیاں اشالہ مرننا ویر کسے دے نہ ہون نمانیاں دینا جس بین جاؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا کسی یتیم دے دل کو پوچھ یہ دا باپ ٹر جائے باپ اپنے جوندے ہونا تے رب کعبہ دی قسم انج لگتا ہے جی میں سارے بازار دے کھلونے ہی میرے نے میں جی تے ہاتھ رکھنا مل جانا کیونکہ ابو لے دیں کوئی کسی دے بچے نو تھپڑ مارے نا تے بچہ کہتا ہے میں اپنے ابو نو دساں گا تے جی دا ابو ہی ٹر جائے وہ کنوں دسے تے پوچھ کسی یتیم دے دل کو نو سکینہ پردیساں جو بیٹھی گئے تے بابا بھی ٹر گئے تے ویر بھی ٹر گئے پردہ دار مصطفیٰ دیا بیٹیاں کربلا دے میدان چ بیٹھی ہے ایک کوئی زین العابدین جڑا بخار نال بے ہوش ہے
نوجوانوں جدو ادھی رات دا ویلا ہویا نا سیدہ زینب فرما دیا میں نے خیال آیا اے جنگل بیابان ہے کدھر کوئی جنگل دا جانور آ کے ساڑیاں لاشاں دی بے حرمتی نہ کرے اپنی لاشاں تے یزیدیاں ظالمہ دفن کر لیاں پر مصطفیٰ دی آل تے مصطفیٰ دے پترہ تے مصطفیٰ دے لالا دی لاشاں انجی کربلا چ بکھریاں کسے دے بازو ادھر کسے دیاں بوٹیاں ادھر پیاں اس عورت دا حوصلہ ویکھ عورتاں چھوٹے حوصلے والیاں ہو دیاں چھوٹا جے غم آ جائے تے عورتاں وین کر دیاں نے پر جنہ موقعہ تے عورتاں وین کر دیاں انہاں موقعہ تے علی دی دھی سجدے بھی کر دی سی اس عورت دا حوصلہ ویکھ اس سجدے کربلا دے میدان چ کری جا رہی امام زین العابدین آپ فرماتے نے ساڈا قافلہ مدینہ تو چلیا کربلا آیا اسی کربلا تو ٹرے تے قیدی بن کے اسی اپنیاں لاشاں چھڑ کے تے قیدی بن کے اسی کوفہ آئے کوفے تو ٹرے تے ملک شام قیدی بن کے گئے دمشق دے بازاراں چ گئے اوتھے جا کے یزید دے قید خانے چ ویلا گزاریا اوتھوں مڑ مدینے واپس آئے فرماتے نے مدینے تو لے کے مڑ مدینے آؤں تک سارے کائنات دے غم تے دکھ ویکھے انہاں 6 مہینے آپ فرماتے نے نہ اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹدا نہیں ویکھیا سارے دکھ سینے پر فرماتے نے میں اپنی پھپھو زینب دا تہجد دا ایک سجدہ بھی چھوٹدا نہ ویکھیا کتنا بڑا سبق ہے کربلا والیاں دا انہیں غم پر سجدہ نہیں چھٹیا سجدہ نہیں چھٹیا سیدہ زینب رضی اللہ تعالی عنہا فرما دیا نے میں نے خیال آیا کہ کوئی جانور آ کے لاشاں دی بے حرمتی نہ کر دے ایک کر کے تے حسین دی بہن نے لاشاں کٹھیاں کیتیاں تے ڈھیر لگا لیا تلوار امام حسین دی پکڑی تے لاشاں دا پیرا پیاں دے دیا واہ زینب تیرے حوصلہ تو صدقے مدینے تو کربلا تک حسین حسین سی پر کربلا تو لے کے مڑ مدینے تک زینب حسین بن گئی علی دی بیٹی زینب حسین بن گئی وہ علی بن گئی تلوار پکڑ کے سیدہ زینب عورت ہو کے لاشاں دے پیرے دے رہیاں نالے ویراں دے ول کدے اپنے بھتیجیاں ول کدے اپنے سارے خاندان دیاں لاشاں ویکھ کے رو رہیاں اچانک ایک نوجوان سواری تے سوار آیا او تے چہرے تے نقاب آکے پوچھدا لاشاں کی دیاں نے رو کے فرما دیا میرے ویر حسین دے پتران دیاں لاشاں نے اشارہ کر کے پوچھدا نکیاں نکیاں لاشاں کی دیاں نے فرما دیا میں پردیسان دے پتران دیاں لاشاں نے انہیں پوچھیا کون ہے جڑا نیدے دے قرآن پہ پڑھدائی فرما دیا میں پردیسان دا ویر حسین اون والا ٹلیا جا رہا ہوں فرما دیا میں اون والیا ساڈا پردیسیاں دا حال پوچھن والے آئی جاندی باری دس جا تو کون انہیں اپنے چہرے تو نقاب بٹایا فرما تُد غریب دا نانا بچڑی تیرا پیرا دیکھن آیا اس ویلے کتھے سنانا جدو اصغر گیا ترہایا نوجوانوں پتہ نہیں رات پہلی رات جڑی سیدہ زینب نے ویر دے باج گزاری ہے جڑی زین سکینہ نے اپنی باج گزاری ہے او گڑی رل بیٹھن والی جد یاد بندے آوے قسم خدا دی قسم خدا دی اُتے چیر کلے دا جاوے پھر لمبی رات بچھوڑے والی کہ گزری سے پریاں دی خبر لے آوے کون محمد اے سجنا دور گیا دی کربلا دی رات بھی گزر گئی اگلی سویر ہوئی ہن یزیدیاں نو بھوک لگی انہاں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے قافلے دے کو اونٹ ذبح کر لیا اونٹ ذبح کر کے نا او دا گوشت بنایا پر جدو سالن بنا کے سارے یزیدی کھان واسطے بیٹھے نا تاریخ کربلا چ لکھا کہ وہ سارا خون بن گیا
سالن دا خون بن گیا. ایک یزیدی آ کے نا امام زین العابدین نو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرے قافلے دا اونٹ بیمار سی اسا اینی محنت کر کے تے اونٹ دا گوشت بنایا گوشت دے بعد اسا انہوں پکا کے سالن بنایا تے کھانا کھاوا لگیا تے سارے خون بن گیا. امام زین العابدین فرما دینے میرا تے کوئی اونٹ بیمار نہیں سی. آپ سوچ کے فرما دینے ہو ظالمہ کیڑا اونٹ ذبح کیتا ہی کہنے لگا او جڑا تیرے اونٹا دی قطار اچھا تیسرے نمبر تے سی نا اسا او اونٹ ذبح کیتا ہے. امام زین العابدین دی چیخ نکل گئی تے رو کے فرما دینے ظالمہ نو کیوں ذبح کیتا ہے او دیتے تے بے کہ میرا ویر علی اکبر مدینے آیا سی. سیدہ زینب فرما دیا زین العابدین پترا ان یزیدیاں نو کہہ دے ساڑھا امتحان مک گیا تے ہن تو ہاڑا شروع ہو گیا ہے تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا ہے. ہن اللہ دی قدرت دا فیصلہ ہے کہ رب نے ساڑھا کوئی اونٹ تے جانور بھی ذبح نہیں ہون دینا. ہن ذبح ہون دیاں باریاں تو ہاڑیاں آگئیاں نے تیاری کر لو ساڑھے امتحان ختم ہو گئے یزیدیوں تو ہاڑے شروع ہو گئے جے. نوجوانوں دوسرا دن گزریا دوسرے دن کربلا دے میدان چ یزیدیاں اپنی لاشاں نو دوبارہ دفن کیتا جڑے بچ گئے انہاں نو تیسرے دن دفن کیتا. 3 دن امام حسین دی شہادت دے بعد یزیدی میدان کربلا چ رہے. 3 دن دے بعد ہن انہاں کوفے جانا سی. ابن زیاد دے دربار وچ نبی دیاں بیٹیاں نو پیش کیتا جانا سی قیدن بنا کے. انہاں رسول عربی صلی اللہ علیہ وسلم دی آل دیاں تمام بہوؤں تے بیٹیاں نو ساریاں نو قیدن بنا لیا. امام زین العابدین دی عمر اس ویلے 13 یا 14 سال سی. بخار اتنا شدید 13 یا 14 سال دی چڑھ دی جوانی زین العابدین دی تے انہیں غم انہیں دکھ ہن پردہ دار بیبیاں نال لے تے لے کے تے کوفے تک جانا ہے. امام زین العابدین دے ہتھاں چ انہاں نے ہتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں پا لیاں. بیڑیاں پا کے تے امام عالی مقام دا سارے اقدس نیزے دی نوک تے رکھ کے نا تے امام زین العابدین نے نیزہ پکڑا دیتا. 40 اونٹاں دی قطار ہے. پہلے اونٹ دی مہار امام زین العابدین نے پکڑا دیتی. پیچھے اونٹاں دے ہوتے کوئی گدی نہیں رکھی کوئی کپڑا نہیں رکھیا کوئی پالان نہیں رکھیا. اونٹاں دیاں بے پردہ پشتاں دے ہوتے محمد دیاں بیٹیاں نے بٹھایا گیا کہ انہاں نو ہڈیاں چبن تے تکلیف ہوئے. مصطفیٰ دیاں بیٹیاں جدو اونٹاں تے بٹھائیاں گئیاں پتہ نہیں اس ویلے فرشتے کیویں روئے ہون گے. وہ شہزادیاں سن مدینے دیاں وہ جنہ دے پردے اتنے سخت سن کے فرشتے بھی انہاں تو حیا کرنے والے پر جدو قیدن بنا کے ٹوریاں گئیاں نا نوجواناں میں کیڑا کراں گے پیش کراں بی بی زینب قیدن بن کے شام والے جدو چلی کب گیا سی عرش خدا دا لالے قبر رسول دی حلی. نوجوانوں جڑے ویلے قافلہ کربلا چ ٹرن لگے آؤ سیدہ زینب فرما دیا پتر زین العابدین انہاں ظالماں نو کہہ دے جاندیاں جاندیاں دارا میری ویر دی لاش کولو گزرے آج میں جاندی وار اپنے ویر نو مل کے جانا ہے. نوجوانو ظالم جڑ ویلے قافلہ نو لے کے امام علی مقام دی لاش کولو گزرے سیدہ زینب رو کے فرما دیا ویرا معاف کر دے میں تینوں آج دفن کر کے بھی نہیں جا رہی میں تیری قبر بھی بنا سکی. نوجوانوں میں کیڑا رنگ دیواں اے جنہ دکھاں وچ دل پر راضی تے سکھیاں نات وارے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے. قافلہ ٹریا بعد کتابہ چ لکھے کہ کربلا دے قریب ایک گاؤں سی. جب قافلہ کربلا چ قیدنا بن کے نبی دیا بیٹیاں ٹر گئیاں تو گاؤں والے آ کے امام حسین اور آپ دے رفقا دیا لاشاں دیا قبراں بنا کے دفن کیتے.
مگر بعد کتابہ چ لکھا کہ نہیں کئی مہینے دے بعد جدوں یزید دے دربار تو واپس مدینے وال ٹریاں نہ بیبیاں تے جاندے کربلا چ گزریاں تے ویکھیا اج تک کئی مہینے دے بعد لاشاں انج بکھریاں پیاں سن تے سیدہ زینب تے امام زین العابدین نے اپنی لاشاں پہچان کے دفن کرائیاں کیسا ظلم یزیدیاں کیتا نوجوانوں جدو قافلہ ٹریا میں انہوں گل چھیڑاں تے کئی راتاں درکار میں سناون لئی میں مختصر کر دیا قافلہ ٹریا 40 اونٹاں دی قطار ہے کسے اونٹ دے اتے حضرت بی بی شہربانو بیٹھیاں کسے اونٹ تے بی بی زینب بیٹھیاں کسے اونٹ تے حضرت بی بی رباب بیٹھیاں کسے بھی اونٹ تے حضرت ام لیلہ بیٹھیاں اور جڑا آخری اونٹ ہے نا او تے امام حسین دی چھوٹی بیٹی سکینہ بیٹھی ہے سارا دن قافلہ ٹردا رہا سکینہ اونٹ تے بیٹھی کدے ادھر ہو کے نا تے اپنے او نیزے تے بابا دا چہرہ ویکھدی نالے روندی نالے بابا بابا کرتی او تیاں والے ہو اس بیٹی تے کی بیتدی ہوگی او جڑی ایڈی نازاں دی پلی ہوئی سی پر اج بابا ایڈی دور تو نظر آندے نا جدو 40ویں اونٹ تے بیٹھے ہیں سکینہ روندی ہے اچانک اندھیرا ہو گیا سکینہ اندھیرے چ نا اونٹ تے بیٹھ کے نا تے اس طرح بابا دا چہرہ ویکھن دی کوشش کردی ہن اندھیرے دی وجہ تو نظر نہیں آ رہا تے سکینہ او جڑے بابا نو ویکھیا باج ایک گھڑی نہیں سی کڈ دی سکینہ اونٹ تے اٹھ کے کھڑی ہو گئی کہ بابا نظر ہی آؤں جدو اونٹ تے اٹھ کے کھڑی ہوئی نا تے کہ یزیدی نے سیدہ زینب سکینہ دے چہرے تے تھپڑ ماریا سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پیاں تے قافلہ ٹردا رہیا سکینہ پیچھے بابا بابا کر دی رہی قافلہ کافی دور چلا گیا اندھیرا چھا گیا اچانک امام حسین دے سر والا نیزہ زمین وچ کھب گیا زور لگاندے نے اکھڑدا نہیں ایک یزیدی امام زین العابدین نو کوڑا مار کے کہنے لگا تیرا ابا نیزے تے قرآن پڑھ سکدا ہے تے اے نہیں دس سکدا کہ ٹردا کیوں نہیں پوچھ اپنے ابے کول ٹردا کیوں نہیں امام زین العابدین ہاتھ جوڑ کے اس کی بابا ہن میرے کول کوڑے نہیں کھادے جاندے بخار بڑا ہے بابا میرے کول نہیں پیدل ٹریا جا رہا بابا کیوں نہیں ٹر دے امام علی مقام دے سر جواب آؤ دیکھی میں ٹرا میری سکینہ ڈگ پئی سکینہ اونٹ ڈگ پئی ہے امام زین العابدین فرما دے نے پھپھی اماں میرے پیراں چ بیڑیاں نے دوڑیا نہیں جانا ذرا ویکھیا جے سکینہ کتھے رہ گئی سیدہ زینب نے ویکھیا سکینہ دا اونٹ خالی ہے قافلے دے پیچھے دوڑیاں آ کے ویکھیا سکینہ ریت تے لیٹی ہے تے اندھیرے چوں نکھی جی بچی رو کے پئی آکھدی ہے وے اکبر ویرا مینوں نال لے جاؤ عباس چاچا مینوں نال لے جا کسے دی آواز نہیں تے کہندی بابا تسی رک جاؤ سکینہ ڈگ پئی جے سیدہ زینب نے چکے سینے نال لایا اپنے اونٹ تے لے آ کے سکینہ نو گودی چ لٹا لے آؤ تے تھپکیاں دے کے فرما دیا نہیں سکینہ نہیں دیے تھوڑا جا صبر کر جا قیامت تک میرے نانے دی امت تیرے نا دیا سبیلا پانی دیا بن دی روے گی نہیں تیرے نا دے لنگر تقسیم ہویا کرنگے نہیں سکینہ نہیں دیے صابرہ دی بیٹی ہے تھوڑا جا صبر کر جاؤ نوجوانوں میں کیڑا رنگ دے واؤ ان نانے دا دین بچایا ہے زینب دیا سونیا ویرانے تے کربل وچ عشق نماز دیا کر چھڑیاں حسین اخیرانے قافلہ ٹردا جا رہا اگلی سویر ایک بازار چ گزرے ابن سعد نے تے یزید نے شہرہ چ اعلان کر دیتا کہ حکومت دے باغی قیدی بن کے آ رہے نے معاذ اللہ انہاں دا تماشا ویکھو لوگ چھتا تے چڑھ گئے لوگاں نوں تے خبر ہی نہیں نا کہ مصطفیٰ دیاں بیٹیاں آ رہی ہیں ایک شہر چ گزرے تے عورت نے نا اس طرح کر کے سکیاں کھجوراں جنوں چھوہارے کہندے نے اس طرح کر کے سٹے چھت تو ایک کھجور سکی سیدہ سکینہ دی گودی چاہ کے ڈگی آپ کھجور اٹھا کے منہ چ ڈالنے لگیاں تے سیدہ زینب نے نا منہ چ انگلی ڈال کے کھجور نکال لی فرما دیا سکینہ نا ندھیے ویکھی کدھرے صدقہ ہی نہ ہوئے اسی سیدہ ساڑھے تے صدقہ حرام ہے مت کو سانو صدقہ ہی نہ کھلا دے کیونکہ ساری کائنات ساڑھے صدقیاں تے پل دیئے
پتہ نہیں کنے دنوں دی حسین دی بیٹی سکینہ بھوکھی تے پیاسی قیدن بن کے جا رہی. اچانک ایک مائی وڈیری لاٹھی ٹیک دی نے سیدہ زینب کو لائی. تے سیدہ زینب وال ویکھ کے فرق کہنے لگی بی بی بیٹی پیاسی بھی لگنی ہے, بھوکھی بھی لگنی ہے, قیدن تے پردیسن بھی لگنی ہے. تے میں بڑی غریب ہاں, سکی روٹی دے 2 ٹکر نے تے بیٹی اے کھا لے. سیدہ زینب ایک باری روٹی وال ویکھیا تے ایک باری مائی وال ویکھیا تے روٹی ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں, اسی ونڈن والے ہاں. زینب وہ سی جڑی مدینے دی سب تو امیر عورت سی. حضرت عبداللہ بن جعفر دی بیوی, عبداللہ بن جعفر مدینے دے سب تو بڑے تاجر, اتنی دولت گھارے کہ اینی تقسیم فرما دیا سن تے اینی سخاوت کر دیا سن کہ امام حسین ورگے سخی نے ایک دن آ کے آکھیا, فرمایا بی بی زینب باجی تھوڑی سخاوت کریا کر, کو بچیاں لی بھی جوڑ کے رکھ. تے سیدہ زینب فرما دیا ویرا مینوں انج لگدا جی میں رب مینوں دیندا ہی ونڈن واسطے. وہ جڑی آپ ایڈی وڈی سخیہ سی, اج اودی بارگاہ چ روٹی دے سکے ٹکر مائی نے جدوں وکھائے نا تے سیدہ زینب رو پیاں تے رو کے تے ہٹا کے فرما دیا اماں اسی ونڈن والے ہاں, اسی منگن والے تے نہیں. جدوں آپ بولیاں تے مائی کہہ دیے نہیں دھیے تو کون ہے؟ فرمایا اماں پردیسیاں دیاں برادریاں تے نسلاں نہیں پوچھی دیاں, قیدیاں دے برادریاں نہیں پوچھی دیاں. مائی کہہ لگی نہیں دھیے میں ایویں نہیں پوچھ دی, تیرے بچوں مینوں آواز وچوں مدینے والے فاطمہ دی خوشبو آئی ہے. پردیساں وچ جب ماں دا نام سنیا نا تے سیدہ زینب دا کلیجہ ہی کھپ گیا تے رو کے فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے, کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی جدوں میں جوان سا مدینے وسدی رہی ہوں, میں نبی دی بیٹی زہرا دے گھر برتن دھوندی رہی ہوں. سیدہ زینب فرما دیا اماں انہاں دناں دی کوئی گل سنا دے. کہنے لگی میں انہاں دناں چ برتن پہ دھوندی سا, ایک دن نبی دی بیٹی فاطمہ میرے کول آئی تے مینوں پوچھدی اماں تو کتھوں دی رہن والی ہے؟ میں آکھیا میں کوفے دی رہن والی ہوں. کوفے دسن کے سیدہ رو پیاں, فرما دیا اماں کدے ویلا آیا وے گا تیرے کوفے دیاں گلیاں چ قافلہ گزرے گا, انہاں پردیسی تے قیدیاں نوں پانی پلا دیویں, انہاں نوں کھانا کھلا دیویں. اج میرے کول کھانا کوئی نہیں, سکی روٹی دے ٹکر ہی لے آئی تے آ فرما دیا انہاں دناں وچ سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی, انہوں میں مدینے لوریاں دیندی رہی ہوں. سیدہ زینب فرما دیا نے اماں ذرا غور نال ویکھ لے میرے چوہے میں زہرا دیاں خوشبواں نہیں ہوندیاں, میں فاطمہ دی ہوئی بیٹی زینب مائی دیاں چیخاں نکل گئیاں. کدا پھڑ کے کہن لگی ربا مینوں پیدا ہی کیوں کیتا ہی, کیڑے ویلے بھی کھا دتے نہیں جنہاں دا شرما دی وجہ تو کدے نام لوگاں بازار چ نہیں سلیا. اے ظالم انہاں محمدیاں دیاں بازاراں چ لے آئے تے رو کے کہن لگی سیدہ تو پردیسن تے کہتی ہے جاندی بار میرے لیے دعا کر دے. سیدہ زینب نے جھولی پھیلا لی, عرض کر دیا نیلی چھت والے آج اس اماں نے پردیسا جس ہمیں اپنا پرونا بنایا ہے, حشر دے دیاڑے انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دیں. کہ ملک جنہ تھی شرما کر دیں کہ رب کرے بڑے آیاں قیدی بن کے شام نو چلی آؤ او علی دیاں جائیاں. راہ وچ کی ہویا جی میں اے سنائی جاواں راہ وچ کی ہویا تے بڑا وقت درکار. ایک گل کوفے دی تے ایک شام دی سن لو تے میں اجازت چاہوں. کوفے دا شہر آیا نا تے ادو شہراں دے دروازے ہوندے سن, دروازے چ گزرن لگے. میری ملت دے نوجوانوں اپنی تاریخ یاد رکھو. جدو مولا علی خلیفہ بنے نا حضرت ابو بکر عمر فاروق عثمان غنی نے مدینہ طیبہ نو دارالخلافہ رکھیا, پر جدو مولا علی خلیفہ بنے تے آپ نے دارالخلافہ کوفہ بنا لیا. حالات ایسے سن تے جدو مولا علی مدینہ تو خلیفہ بن کے کوفے آئے تے او زینب جڑی ایسے دروازے چو شہزادی بن کے گزری سی. توجہ ہے
شہزادی بن کے گزری. عورتوں درس قرآن پاک کوفے چ دینا. علی دی بیٹی جدو خطبہ دیندی سی تے عورتاں سندیاں سن اس ویلے کوفے دا کی حال ہوندا ہوئے گا. مولا علی شہید ہوئے. اسے دروازے چ گزر کے زینب مڑ مدینے گئی. اج اوہی دروازے تے اوہی کوفہ تے اوہی زینب پر قیدن بن کے اس دروازے چ گزری نا تے چیخ مار کے رو پئیاں تے عرض کر دیا کدے انہاں دروازے چ میں شہزادی بن کے گزری سا تے ایتھے میرا پھلا نہ استقبال ہوندا سی. میں علی دی بیٹی ہاں, میں شہزادی بن کے کوفے آئی سا. اج قیدن بن کے انہاں دروازے چ گزریاں تے حضرت زینب دا کلیجہ ہل گیا. نوجوانوں جدو ابن زیاد دے دربار چاہے اختصار نال عرض کرنا تے انہیں آکھیا کہ زین العابدین کی میں بچ گیا انہوں بھی قتل کرو. حضرت زینب سامنے آکے فرما دیا اتھوں لے کے ایتھے تک تے میں چپ رہی ہوں رب دی قدرت تے تقدیر سمجھ کے. پر ظالمہ جے میرے حسین دے پتر زین العابدین نو کسے ہاتھ بھی لایا نا تے میں محمد دی دوتری ہاں. میں نو نہیں پتا قیامت کدوں آنی پر انج دی بد دعا دے مانگی آج ہی قیامت آ جائے گی. فرمایا ظالمہ ایک ہی تے پھول بچیا محمد دی نسلی چو جدے چو سید قیامت تک ٹرنے نے ایک ہی تے بچے انہوں بھی شہید کر دے مانگا میرے نانے دی نسل کی میں ٹرے گی. سیدہ زینب سامنے آکے فرمان لگیا کو زین العابدین نو ہاتھ لگا کے وکھاوے انج دی بد دعا دے مانگی قیامت آج ہی آ جاوے گی. سارے درباری مبہوت ہو گئے کوئی بولتا ہی نہیں. گرامی قدر حضرات ابن زیاد نے آکھیا کہ انہوں کوفے تو جلدی جلدی یزید کو ملک شام بھیج دیو. پھر لمبا سفر ہن کوفے تو ملک شام دمشق یزید دے دربار چ قافلہ پہنچیا. کیویں پہنچیا پھر کدے عرض کراں گا. بس گئے یزید دے دربار چ پہنچے نا تے یزید دے دربار چ پہنچ کے امام زین العابدین قیدی بنا کے پیش کیتے گئے. پردہ دار بی بیاں پردے چ کھڑیا. امام حسین دا سر تھال چ رکھ کے یزید نو وکھایا گیا. یزید دے ہاتھاں چ اس ویلے چھڑی سی. انہیں امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری زور دینا. ایک حضور دے صحابی تڑپ کے فرمان لگے ظالمہ نہ مارے انہاں ہونٹاں نو میں نبی نو چم دیاں ویکھیا آئی. یزید نے آکھیا ڈھول بجاؤ میری فتح جھوٹی فتح دے ڈھول بجاؤ شادیانے بجاؤ. امام زین العابدین کھڑے تھے. یزید کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا. فرما کیویں؟ کہنے لگا تیرے باپ دا سر تھال وچ تے میں تخت تے بیٹھا اور ویکھ میرے ڈھول تے شادیانے فتح دے پہ وج دے. ادھر دمشق دی جامع مسجد چ جمعے دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ. امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرمان لگے اذان دین والیا تینوں اس محمد دی قسم تھے چپ کر جا. وہ چپ کیتا نا تے آپ یزید نو فرما دینے اے اذان چ تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے. یزید تو گالی نہ بنی. کہنے لگا نانا تے تیرا ہی ہے. فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا. کہنے لگا کیویں؟ فرمایا میرا حسین کو تیرے تخت واسطے لڑے آئے. فرمایا انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا محمد دے موڑیاں تے بیٹھ جائے. فرمایا میرا ابو تے کسے پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے وے. تے کہنے لگا لڑیا کیوں؟ فرمایا اس واسطے کہ تو چاہندا سا ساڈے نانے دی اذان بند ہو جائے پر حسین چاہندا سی نانے دی اذان ہوندی رہے. فرمایا تینوں اپنے ڈھول تے شادیانے تے ماں نے نا تیرے ڈھول تے اج شام ویلے بند ہو جانے نے. ساڈے نانے دی اذان اج بھی ہو رہی ساڈے نانے دی اذان کل بھی ہونی ہے. تے قیامت تک جدوں بھی مسجد صدیقی دی مینارہ چو اذان دی آواز آوے گی وہ اذان تے ساڈے شادیانے دسن گے یزید ہار گیا سی حسین جت گیا سی. حسین جت گیا تے یزید ہار گیا. فرما تیرے شادیانے بند ہو جانے ساڈے ڈنکے اج بھی بج رہے تے قیامت تک ساڈے نام نانے دے نا دے ڈنکے مسجد او مینار دے وچوں آواز اذان دی اوندی رہے گی. کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول. چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول. اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے. آمین. واخر دعوایا ان الحمدللہ رب العالمین.